الطيف سرى من طلته والشذو بدا من وفرته فسكرت هنا من نظرته نينا دیا فوجا جد چڑیاں دو ابرو کا اس مثال دسن جت نوک میاد تیر چھٹن اور لبا سرخا کھان کے لال یمن چٹے دند موتی دیا ہن لڑیاں اے صورت نو میں جان آکھاں جانان کے جانے جہان آکھاں اور سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شان سب بڑیاں یہ صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ دسے اس مورت تھی وچ وحدت پھٹیاں جد گھڑیاں یہ صورت شالا پیش نظر رہے وقت نزات روز حشر اور قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں لاہو مکتو مخطط برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالی لاؤ مٹھن جو ہمرا وادی سن کریاں وینا سکھ دیاں تے کرلان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے وینا بردیاں مفت وکان دیاں تے شلوت وی آمن او گھڑیاں او سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا او کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ کیاں کتھے جا لڑیاں